میرے۔ یورو موقع۔ بدلی بن کے وس جا دیس میرے۔ زمانے چلیے۔ میری جندڑی بہت گھبرائی آوے۔ اللہ داد اڈیکدی پندھ تیرے، کدے آ مسافر راہی آوے۔ تھوڑے روز ہوا وچ اڈیاں نیں، میں تے ویکھیاں گڈیاں زور دیاں۔ ایہہ شعر سندے جاؤ میرے کول۔ ایتھے نہر تے پنڈ اے، میں ناں نہیں لینا چاہندا۔ نہیں، نہیں، نہیں۔ جیہڑا چنگے نہیں، جیہڑا چنگے جیہڑا۔ او نہیں، ساری شے چنگی اے۔ ٹھیک اے جی، بولو۔ تھوڑے روز ہوا وچ اڈیاں نیں۔ تھوڑے روز ہوا وچ اڈیاں نیں، میں تے ویکھیاں گڈیاں زور دیاں۔ جیو۔ جا جا کے اچیاں ڈگیاں نیں، جدوں ٹٹیاں رسیاں ڈور دیاں۔ آواز ملک دی فلک وچ روے زندہ، کوکاں مٹ جاسن کوڑے شور دیاں۔ جیو۔ قصور وند او مرن توں موئے پہلوں، دھماں دھمیاں جنہاں دی گور دیاں۔ جی جٹا، جی۔ نصیب چوہدری صاحب۔ خالق یار ہوئے نیں بھاگوال کلاں دے شاعر، سکول ہیڈ ماسٹر ٹیچر سن۔ اللہ تعالیٰ اوہناں نوں جنت نصیب فرمائے۔ اوہ چار پنج کتاباں لکھ گئے نیں خالق یار بھاگوال کلاں دے۔ اوہناں شعر لکھیا اے، جیوندے یار دا جدوں کسے پچھیا نہیں۔ اک ہور شعر، خالق یار دا اک ہور شعر۔ جگا صاحب، عین عاشقاں کئی میدان جتے۔ واہ۔ عین عاشقاں کئی میدان جتے، کدے مرداں نے دل ہاریا نہیں۔ تے کدے مومناں نے سنھاں لائیاں نہیں، تے کدے ڈاکواں نے جھگا وساریا نہیں۔ ہمیشہ شیر دلیر جنگلاں۔ سمالیاں نوں کی پتہ؟ ہمیشہ شیر دلیر جنگلاں دا، کدی گدڑاں اوہنوں للکاریا نہیں۔ خالق یار بیکار اے اوہ عاشق جنہے تن معشوق توں وارے نہیں۔ جیو۔ ایہہ بھاگوال کلاں زین بھائی۔ جی۔ تے سجن سجناں نوں تک تک رکھن۔ خالق یار نے لکھیا، سجن سجناں نوں تک تک رجھن۔ گل دنیا اتے تھما دئیے۔ گل والیو ویکھ لو سجناں نوں، گل سجناں پچھے کٹا دئیے۔ پچھے رل کے مریو سجناں دے۔ پچھے رل کے مریو۔ آؤ مصرع ایہہ دہرا دئیے۔ خالق یار میاں سجن تاں رہندے جدوں اپنے آپ نوں، انجے نہیں سجن رہندے۔ خالق یار میاں سجن تاں رہندے جدوں اپنا آپ لٹا دئیے۔ ایہہ میں آخری شعر، اس توں بعد گیت پیش کر رہیا۔ عین عشق کماونا بہت اوکھا۔ محمد بوٹے نے لکھیا۔ عین عشق کماونا بہت اوکھا، مت سوکھڑا ویکھ کے بھل جاویں۔ عشق تلدا رتیاں ماسیاں تے، نال دسہریاں تل جاویں۔ عشق وسدا اے محل تے ماڑیاں تے، میں تے وچ گلیاں دے رل جاویں۔ محمد بوٹیا رناں دی ذات ڈاڈھی، میں تے ہسدی ویکھ کے بھل جاویں۔ تے گیت میں پیش کر رہیا، دل ہلدا وانگ دیوانیاں دے۔ دل ہلدا وانگ دیوانیاں دے۔ اتھوں آواز نہیں آ رہی۔ بڑا اچھا گیت۔ دل ہلدا وانگ دیوانیاں دے، کیوں ڈگیاں وچ میخانیاں دے۔ چھڈ کوڑے، چھڈ کوڑے ونج وپار دے، چنگی پینی آ۔ آ شہر ضلعے گجرات، چنگی پینی آ۔ آ شہر ضلعے گجرات، چنگی پینی آ۔ دل ہلدا، دل ہلدا وانگ دیوانیاں دے، آ ڈگیاں وچ میخانیاں دے۔ چھڈ کوڑے، چھڈ کوڑے ونج وپار دے، چنگی پینی آ۔ آ شہر ضلعے گجرات، چنگی پینی آ۔ آ شہر ضلعے گجرات، چنگی پینی آ۔ ماہیا کہہ رہیا۔ میرے خرچ رکھ، خرچ۔ میرے پیار تے ماہی شک کر لے۔ میرے پیار تے ماہی شک کر لے، میری طبع مشکوک ضرور ہے۔ میں ٹھرکی حسن دے ویکھن دا۔ شاہ جی، عمران شاہ جی، مہر واقف صاحب، میرے پیار تے ماہی شک کر لے، میری طبع مشکوک ضرور ہے۔ میں ٹھرکی حسن دے ویکھن دا، مینوں دل کردا مجبور ہے۔ اونج مینوں قسم عباس دی عزت دی، مینوں قسم عباس دی عزت دی، میرا کوئی نہیں یار قصور ہے۔ میں لکھنا درد پیاریاں دے، جد ہونا وطن توں دور ہے۔ سانوں یار دی اکھ دا۔ سانوں یار دی اکھ دا نشہ اے۔ سانوں یار دی اکھ دا نشہ اے۔ لوکی کہن شراباں پیندا اے۔ اساں کدے نہ منہ نال لائی آ۔ سانوں گھٹ گھٹ زہر دسیدا اے۔ سب پیندے، سب پیندے روڑی باجھ، چنگی پینی شہرلے گجرات چنگی پینی آ، چل شہر ضلعے گجرات چنگی پینی آ۔ شہر ضلعے گجرات چنگی پینی آ، چل شہر ضلعے گجرات چنگی پینی آ۔ عمران شاہ جی، پلیز، ایہہ ساڈے جناب بھرا نیں، حاضر ڈیوٹی پنجاب پولیس۔ ہاں جی، ایہہ ساڈے وڈے ویر نیں۔ کیوں ایہہ گانا جیہڑا اے نا، بڑیاں نے گاؤن دی کوشش کیتی اے، لیکن میں کسے نوں ریپلائی نہیں کیتا۔ مولا دی قسم اے۔ ایہہ پنڈ ایتھے اپنا نال، نہیں، ایہہ تے راؤ حسن اے نا۔ ایہہ پروگرام نا، ایہہ تے راؤ حسن اے نا، ایہہ تے مینوں پتہ راؤ حسن اے، بھاجی رضا صاحب۔ اک جگہ تے میں کیتا، اوتھے نا اک بچہ میرے پنڈ دا ای اے، میرا پتر ای اے۔ اوہ کہندا جی میں استاد محمد علی جٹ دا گانا گان لگا، بساں گجرات دیاں۔ اوتھے کوئی شاہ جی میرے سنن والے سن، بڑے تہاڈے جیہے نا سہیل بھائی جیہے پجاری۔ اللہ دی قسم اے، میرے کول، میں ریکارڈ نال گل کرنا، میں بے ریکارڈی نہیں گل کرنا، میرے کول وائس میسج ریکارڈ نیں۔ کھوڑی والا، ٹھیک اے، سمجھ گئے؟ اوتھے اوہناں نے کہیا، پتر، جٹ ساڈا بڑے چر دا واقف اے، توں اپنا کم بھگتا، جٹ بننا بڑا اوکھا ای۔ منڈھ کدھروں پاند کدھر پھڑ کے لیاؤنا پیا توں، تے تیری مہربانی جے میں ساڈے کولوں نا بلٹ چھکنا تے ٹھک ہو جانی اے، تے پتہ نہیں لگنا۔ تے تیری مہربانی، توں محمد علی جٹ دا گانا نہ گا۔ تے میں ریکویسٹ کرنا اپنے سارے فنکاراں بھراواں اگے، جے میرے جیہا، میں ریکویسٹ کرنا، ویکھو جی۔ آخر تے سنانے آں نا، ملوک وی سنانے آں نا، اودھر مووی بندی وی۔ تے میں فیر اوہناں نوں کہیا، میں کہیا جنے فنکار بھرا نیں مرشد جی، میں اوہناں نوں کہیا، میں کہیا جے میرے جیہا نہیں تسی گانا گا سکدے، کوشش کریا کرو تھوڑا جیہا رلدا ملدا گا لیا کرو۔ انج ای گل۔ مکمل تے ہو نہیں سکدا۔ ہاں، مکمل نہیں۔ محمد علی جٹ، محمد علی جٹ۔ ہیں جی۔ شیر بھائی، شیر بھائی، شاہ، شاہ، ندیم بھائی، ندیم بھائی، کوئی کسے نال مقابلہ کوئی نہیں۔ رضا بھائی، اٹلی فرام کو، اوہناں کول مقابلہ نہیں۔ سنگر بند اے میرا۔ تے پتہ نہیں کیوں۔ اوہ میں اوہناں نوں کہیا، میں کہیا یار مینوں گان دیو۔ گانا جدوں مکمل کرنا نا رضا، گھر پورے ہو جانے۔ ایہہ اس گانے وچ اک میں بول رضا بھائی نہیں کہیا، اوہ میں بول وی سنا کے جاواں۔ اس گانے وچ دو بول نیں صرف۔ سانوں ریجھ اے تیرے ویکھن۔ ایہی گل اے۔ اگ جلدی بال کے سیکن دی۔ تیجا بول میں نہیں گایا۔ کیوں نہیں گایا؟ صرف آڈیو بنی اے۔ ہن تے میں مدد نہیں گا سکدا۔ بہرحال، اک چیز دیکھی جائے، نشہ، نشہ جیہڑا نا، نشہ کوئی کوئی کردا اے، لیکن ہر بندہ نشہ کر ای نہیں سکدا۔ بہرحال، سہیل گجر دے نال، سہیل بھائی نے اج اینڈ کر دتا۔ سہیل بھائی۔ چس کرا دتی سہیل بھائی۔ سہیل بھائی نے، ساڈا بھرا اے۔ تے دوجا بول، ہاں جی۔ 1، 2، 3، 4۔ اک منٹ، سن کے شاعراں دی گل۔ اپنا نشہ تے سارے ہی کر لیندے نیں، کسے دا نشہ کرنا میں ویکھیا سہیل نے کیتا اے۔ کیتا اے۔ اسیں پورے، ایہہ میرے بھرا نیں، میں تعارف نہیں پورا کرایا تے میں اوہ کرانا وی نہیں چاہندا۔ ہیں؟ میں نے جیہڑی گل کیتی سی نا۔ کدی یونیفارم نہیں پایا میرے بھرا نے۔ ایہہ گل میرے بھرا نے کیتی اے تے بڑی ڈونگھی جا کے۔ ڈونگھی کیتی اے، تہاڈی خیر ہووے۔ بسم اللہ۔ او کدھر گئے نیں کویت تے فرام؟ اٹلی رضا، سانوں یار دی اکھ دا۔ سانوں یار دی اکھ دا نشہ اے، لوکی کہن شراباں پیندا اے۔ اساں کدے نہ منہ نال لائی آ، سانوں گھٹ گھٹ ویر دسیندا اے۔ سب پیندے، سب پیندے روڑی مار کے چنگی پیڑی آ۔ آ شہر ضلعے گجرات چ چنگی پیڑی آ۔ آ شہر ضلعے گجرات چ چنگی پیڑی آ۔ اچھا، گل میں کہہ رہیا، مینوں نا رضا بھائی نوں ملیا نا، کہندا میں جی کل آیا اٹلی توں۔ ہیں جی، قسم اللہ دی۔ میں گل سنا، توں نہ سنا، توں نہ سنا۔ تے رضا بھائی نے کہندے، کیہنوں فون کردے ہو؟ میں کہیا، جی سہیل صاحب، اللہ دی قسم ہے۔ کہندا، اوہی کنگ بندہ ہے۔ ایہہ واقعی سہیل، توں منا چھڈیا، منا چھڈیا۔ اللہ دی قسم ہے، منا چھڈیا۔ پیسہ تے کمانا ہے، اللہ دی قسم ہے، پیسہ ہے، لیکن یاری، یاری جیہڑی نا، میں کہیا، میں سہیل نوں، کیہنوں فون کرنا پیا؟ میں کہیا، میں سہیل نوں فون کرنا پیا۔ کہندا، اوہی بندہ ہی اک۔ اللہ دی قسم، میری پہلی ملاقات ہوئی۔ ہیں؟ پہلی ملاقات۔ تے بھرا نظر آیا وچ۔ جی، میں کہنا صحیح جیہڑا نا، 100% گل نظر آئی ہے، 100%۔ گانا کوئی شروع کریے۔ کرو شروع، جانا ہون والا۔ 1، 2، 3، 4۔ کی کہہ رہیا؟ سانوں ریجھیاں تیرے، سانوں ریجھیاں تیرے ویکھن دی، سانوں ریجھیاں تیرے ویکھن دی، سانوں ریجھیاں تیرے ویکھن دی، اگ ہجر دی بال کے سیکن دی، اگ ہجر دی بال سیکن دی۔ ساڈے ورثے دے وچ آئیاں نیں، سانوں دتیاں یار جدائیاں نیں۔ ایہہ دل دے، ایہہ دل دے جانی مار جے چنگی پیڑی آ۔ آ شہر ضلعے گجرات چنگی پیڑی آ۔ آ شہر ضلعے گجرات چنگی پیڑی آ۔ جیو۔ اچھا بھائی، فرزاد صاحب کویت سلام۔ ایہہ بول میں گانے وچ نہیں کہیا، تے تہاڈے واسطے میں سنا رہیا گانے وچ۔ اس گانے دا ویڈیو وی نہیں بنیا۔ میاں واقف صاحب، come to the stage. آخری بول اس گیت دے وچ میں نہیں کہیا۔ آیا بھائی میرے بھائی صاحب۔ ایہہ شعر، آخری شعر، بول، آخری بول، please have your seat, have your seat, have your seat. بہہ جاؤ، بسم اللہ۔ ایہہ میں گانے دے وچ بول نہیں کہیا، بھائی بگے صاحب۔ میاں جی، ایہہ آخری بول گانے دے وچ کسے نہیں سنیا، جیہڑا میں کہہ رہیا، اک شعر۔ قصوروار دا، کسوکی والے دا، کسوکی والے دا۔ شاباش۔ مینوں پئے تے میں ہی بھگتنے نیں۔ گلاں بڑیاں نیں۔ مینوں پئے تے میں ہی بھگتنے نیں، ہور پیڑ کیہنوں میرے دکھ دی۔ ایہہ بابے قصوروار کسوکی والے لکھیا۔ جی۔ میاں رفاقت صاحب، بابے قصوروار لکھیا، مینوں پئے میں ہی بھگتنے نیں، ہور پیڑ کیہنوں میرے دکھ دی آ۔ حصے غماں وچوں کدوں ونڈدے نیں، کیتی سانجھ انہاں جنہاں نے سکھ دی آ۔ جیو جٹیا۔ کلی جان تے درداں دے بند لمے۔ کلی جان درداں دے بند لمے، نہ ایہہ مکدے نہ اتھر سکھ دی آ۔ قصوروار دے اس مندڑے بخت کولوں میری جیوندیاں جان نہ چھٹدی آ۔ آ جا۔ آخری ماہیا، آخری بول اس گانے دا، ایہہ جیہڑا میں گانے دے وچ نہیں کہیا۔ اس گانے وچ میں بول نہیں کہیا۔ کوئی بساں ساہیوال دیاں، بساں ساہیوال دیاں، او وطن تے آوے، او ویہڑے لنگھدیاں پار دیاں۔ بول۔ او واہ، آج تے نہیں کہنا۔ تھوڑا جیہا سائیڈ تے۔ رضوان صاحب، ایتھے اوہ بول گانے چ میں نہیں کہیا۔ تے نہ روزانہ ندیم بھائی دی مہندی ہونی اے، تے نہ میں روزانہ آؤنا اے، تے نہ سیس دے بھرا دی مہندی ہونی اے، تے نہ جٹ نے آؤنا، تے نہ سماہلیاں نے روز سننا اے۔ قسم اے۔ جگر میرا۔ ہاں، ہاں۔ جگر میرا، جگر میرا، سجن سجن کولوں جدا ہو رہیا۔ جگر میرا، پتہ نہیں کیہڑا ہوندا اے۔ جیویں ڈولی ہوندی اے، تے سجن سجن کولوں جدا ہوندا پیا، تے سجن فیر دور بہہ کے ویکھدا ہوندا پیا۔ تے فیر پتہ کی کہندا اے؟ کرسی دی ٹیک لواں۔ ایہہ تے میں آؤنا سی، تسی لیٹ کر چھڈیا۔ تسی 12 وجا چھڈے نیں۔ کرسی دی ٹیک لواں، اجڑ میں اگے جانا، او سجناں دا ویکھ لواں۔ جیو۔ اوہ پیندے، ایہہ نواں بول اے۔ اوہ پیندے پیندے تھکدے نہیں، جیہڑے نہ اجڑے نہ وسدے نہیں۔ اوہ پیندے پیندے تھکدے نہیں، جیہڑے نہ اجڑے نہ وسدے نہیں۔ ربا دل نہ، ربا دل نہ کسے دے توڑیں کر، ایہہ رام ساہاں نوں دسدے نہیں۔ دکھی رکھدے، دکھی، دکھی، دکھی رکھدے دل نال کھار، جے چنگی آ شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ۔ سانوں یار دی اکھ دا نشہ اے ندیم، سانوں بھرا دی، قسم اللہ دی بھرا۔ اج ایہنے کھا چھڈیا کہ واقعی ایہہ مینوں رضا نے وی کہیا سی، واقعی بھائی۔ پوریاں دیہاڑیاں دا۔ سانوں یار دی اکھ دا، سانوں یار دی اکھ دا نشہ اے، لوکی کہن شراباں پیندا اے۔ ساڈے نہ منہ نال لائی آ، سانوں گھٹ گھٹ زہر ݙسیندا اے۔ سب پیندے، سب پیندے بوڑی مار، جے چنگی پینی آ شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ، چل شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ۔ آ شہر ضلعے گجرات، جے چنگی پینی آ۔ Star plus. کیا بات ہے۔ کیمرہ مین جناب ساڈے بڑے پرانے، پرانے اداکار نیں۔ واہ۔ فائیو سٹار جناب، ایہہ ڈنگا توں ایہناں نے بڑیاں میریاں سیڈیاں ویچیاں نیں، بڑیاں سیڈیاں ویچیاں اے، مینوں ککھ روپیہ نہیں دتا۔ جٹ صاحب، کلوز کر لئیے۔ کیہڑا؟ آخری کیہڑا دسو؟ نہیں، نہیں بھائی، خدا دا ناں جی۔ او اک منٹ بھاجی، کی ہو گیا جی؟ فائیو سٹار والے میرے بھرا نیں۔ او اینا کو کمایا حاجی چک والی فلم توں، سی ڈی توں، دسو۔ بول۔ تے اج اوہناں اوہ نہیں جے سٹنا اے۔ بڑے پیارے سنگر نیں جی، اللہ تعالیٰ ایہناں نوں زندگی دے، نشے دی جان چھڑائے، میری دعا اے۔ او شراب پینا تے جٹاں دا ورثہ اے، ایہہ جٹاں دے ورثے چ ملی اے۔ تسی دسو۔ اکو گانا رہ گیا جناب۔ نہیں بھائی، نہیں، نہیں۔ جی، ساریاں توں کہ۔ ہن آخری گانا سنا لو۔ ضرور۔ ایہہ تہاڈا نواں کیمرہ مین؟ نہیں۔ پرانا۔ سمجھاؤ کون آں میں؟ ضرور سمجھا دینا۔ سمجھا دیو، میں سائیں سہیل نہیں اے۔ دسو آخری۔ ہیلو، بھائی۔